الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله من الشيطان
بسم اللہ الرحمن الرحیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا قال النبی صلی اللہ علیہ وسلم محمد رسول اللہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول ہے پاک نبی دے تابع ہو جا پاک نبی دے تابع ہو جا جے تو جنت چاہنا پاک نبی دے تابع ہو جا جے تو جنت جانا فاتبعونی یحببکم اللہ تے کہے رسول ربانا آؤ لوگو ٹکٹ خریدو آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی پھر نہ کہنا خبر نہ ہوئی تے سنو آواز محمدی جو لڑ لگیا سو تر گیا جو لڑ لگیا سو تر گیا نال سلامت گیا جس چاتی پائی اس نگری نو او نال گناہگار نہ رہیا جن نے روح گردانی کیتی جس نے روح گردانی کیتی کم کیتے من مانی اور نال صحیح سلامت گیا کر پہویاں بچ پانی سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے بے شمار انگنت لا تعداد درود و سلام
نبی رحمت رحمت دو عالم میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے دوستو عزیز ساتھیو اج دا اے عظیم و شان فقید المثال خطبہ جمعہ جو کہ اس جامعہ مسجد اقصی دے اندر منعقد کیتا گیا تساں احباب نو اس بات دا علم ہے کہ الحمدللہ ثم الحمدللہ رمضان المبارک دا پاک مہینہ ساڈیاں زندگیاں دے اندر دوبارہ آ گیا۔ مومن نو اس بات دی بڑی خوشی ہے کہ رمضان دا مہینہ او دی زندگی دے اندر آیا، لیکن اس دے باوجود مومن نو ایک غم بھی ہے کہ رمضان دا مہینہ تا قیامت آندا ہی رہنا ہے، پر جدو اے دوبارہ آئے پتہ نہیں ساڈے چو کیڑا ہوئے یا نہ ہوئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے صحیح مسلم دے اندر ایک حدیث ہے، آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف فرما نے دن جمعہ دا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا، آقا فرماندے نے آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا، آقا پھر فرماندے نے آمین، جدو تیسری سیڑھی تے قدم رکھیا میرے آقا پھر فرماندے نے آمین۔ صحابہ حیران تے پریشان ہو گئے، ذہن وچ سوچدے نے اے منظر کدی پہلے سامنے نہیں آیا۔ خطبہ جمعہ ختم ہویا، میرے آقا علیہ الصلوۃ والسلام نیچے آئے، صحابہ آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضر ہوئے، آ کے میرے آقا علیہ الصلوۃ والسلام کو سوال کردے نے یا نبی اللہ اج اسی عجیب منظر دیکھے ہے۔ آقا فرماندے نے میرے او صحابیو کیوں پریشان ہوندے ہو، مینوں دسو تسی کیڑا منظر دیکھے ہے۔ صحابہ عرض کردے نے یا نبی اللہ اج ممبر دی پہلی سیڑھی تے تسی جدو قدم رکھیا تسی کہیا آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا پھر تسی آمین کہیا، تیسری سیڑھی تے قدم رکھیا پھر تسی آمین کہیا، وجہ کی ہے، معاملات کی نے؟ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام عرض کردے نے صحابیو جدو میں ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا نا جبریل امین میرے کول آئے، آ کے عرض کردے نے یا نبی اللہ اللہ اعلان کر کے کہہ رہے نے او لوگ جن دی زندگی دے اندر او بندے جنہ دی زندگی دے اندر رمضان دا مہینہ آ جائے او رمضان دے مہینے دی جناب پاسباری نہیں کرتے، روزے نہیں رکھ دے، نمازاں نہیں پڑھ دے، قرآن دی تلاوت نہیں کر دے، او بدبخت لوگاں واسطے اللہ نے لعنت بھیجی ہے۔ تے سونے محبوبہ اللہ کہہ رہے نے او لوگاں دے اتے میں رب دی لعنت ہے۔ تے جبریل امین عرض کردے نے سونے محبوبہ جیڑے رمضان دے اندر روزے نہیں رکھ دے تندرست ہون دے باوجود اللہ کہہ رہے نے او بندے دے اتے میری لعنت ہے تے میں جبریل والوں بھی لعنت ہے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جبریل جنوں رب نے زندگی دیتی صحت ایمان والی، رب نے رمضان دا مہینہ دیتا روزے رکھن واسطے عبادت کرن واسطے،
ਉਹ ਰੋਜ਼ੇ ਨਹੀਂ ਰੱਖਦੇ, ਉਹ ਕਿੱਡੇ ਬਦਬਖਤ ਇਨਸਾਨ ਨੇ। ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਵੀ ਲਾਨਤ ਹੈ। ਤੇ ਸਹਾਬਾ ਪੁੱਛਦੇ ਨੇ ਯਾ ਨਬੀ ਅੱਲਾਹ, ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਦੂਸਰੀ ਸੀੜੀ ਤੇ ਕਦਮ ਰੱਖਿਆ ਤੁਸੀਂ ਫਿਰ ਆਮੀਨ ਕਿਹਾ, ਇਹ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਸਹਾਬੀਓ, ਜਦੋਂ ਮੈਂ ਮਿੰਬਰ ਦੀ ਦੂਸਰੀ ਸੀੜੀ ਤੇ ਕਦਮ ਰੱਖਿਆ ਜਬਰੀਲ ਅਮੀਨ ਫਿਰ ਮੇਰੇ ਕੋਲ ਆਏ, ਆ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਯਾ ਨਬੀ ਅੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਅੱਲਾਹ ਐਲਾਨ ਕਰਕੇ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਉਹ ਬੰਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਲਿदैन ਜ਼ਿੰਦਾ ਨੇ, ਉਹ ਆਪਣੇ ਵਾਲਿदैन ਦੇ ਨਾਲ ਹੁਸਨ ਸਲੂਕ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਆਪਣੇ ਵਾਲਿदैन ਦੇ ਨਾਲ ਜਨਾਬ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਤਾਬੇਦਾਰੀ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਉਹ ਬੰਦਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਅੱਲਾਹ ਦੀ ਵੀ ਲਾਨਤ ਹੈ ਤੇ ਜਬਰੀਲ ਦੀ ਵੀ ਲਾਨਤ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੀ ਵੀ ਲਾਨਤ ਹੈ। ਪਰਵਾਨਿਓ ਸਹਾਬਾ ਫਿਰ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਯਾ ਨਬੀ ਅੱਲਾਹ, ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਮਿੰਬਰ ਦੀ ਤੀਸਰੀ ਸੀੜੀ ਤੇ ਕਦਮ ਰੱਖਿਆ ਫਿਰ ਤੁਸੀਂ ਆਮੀਨ ਕਿਹਾ, ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਤੇ ਆਓ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਕੀ ਕਿਹਾ? ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਮਿੰਬਰ ਦੀ ਪਹਿਲੀ ਸੀੜੀ ਤੇ ਕਦਮ ਰੱਖਿਆ ਜਬਰੀਲ ਆਏ, ਦੂਸਰੀ ਸੀੜੀ ਤੇ ਕਦਮ ਰੱਖਿਆ ਜਬਰੀਲ ਆਏ, ਤੀਸਰੀ ਸੀੜੀ ਤੇ ਜਦੋਂ ਕਦਮ ਰੱਖਿਆ ਨਾ ਜਬਰੀਲ ਫਿਰ ਆਏ, ਆ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਯਾ ਨਬੀ ਅੱਲਾਹ, ਅੱਲਾਹ ਐਲਾਨ ਕਰਕੇ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਉਹ ਬੰਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੁਹਾਡਾ ਨਾਮ ਲਿਆ ਜਾਏ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਉਹ ਤੁਹਾਡਾ ਨਾਮ ਸੁਣ ਕੇ ਦਰੂਦ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਦਰੂਦ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦੇ, ਉਹ ਬੰਦਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਅੱਲਾਹ ਵੱਲੋਂ ਵੀ ਲਾਨਤ ਹੈ ਤੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਵੱਲੋਂ ਵੀ ਲਾਨਤ ਹੈ। ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਬਰੀਲ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਨਾਮ ਸੁਣ ਕੇ ਦਰੂਦ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਉਹਦੇ ਤੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वसल्लम की तरफों भी लानत है। परवाने वक्त बड़ा मुख्तसर है, इंशाअल्लाह मैं अपनी बात अगे चलाना चाहना। अल्लाह ने कुरान के अंदर एक मुकाम ते फरमाया, सिपारा 26वां, सूरत का नाम सूरह अल फतह। आओ अल्लाह दा कुरान सिमात फरमा लो, आवाज आउंदी है मुहम्मदुर रसूलुल्लाह मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे रसूल हैं। और जिदी निस्बत रब नाल मिल जाए, जिदे नाम दे नाल रब दा नाम मिल जाए, अल्लाह फिर उस अपने बंदे दी नाम दी लाज रखदे ने। आ वेखना ऐसे तरह ही अल्लाह फरमांदे ने काबतुल्लाह, काबे दी निस्बत अल्लाह वाले, काबे दा ख्याल अल्लाह ने रखना है ना। आवे तेन एक होर मुकाम हावा, अल्लाह दा एक नबी है, एदा नाम है जनाबे इब्राहीम अलैहि सलातो वस्सलाम, इना दा लक़ब खलीलुल्लाह। खलील आंदे ने दोसत नू, खलील दा माना दोसत होया करता है। दोसत दे 4 हरफ बनदे ने, दाल नाल दयानतदार, वा नाल वफादार, सीन नाल सच्चा ते ता नाल ताबेदार। इन्हां चोवां विचों एक लफ्ज भी घट जाए, लफ्ज़े दोसत नहीं बनदा, दोसत दा माना पूरा नहीं हुंदा। अल्लाह ने फिर किस तरह लाजा रखनियां ने। आ वेखना नबी इब्राहीम अलैहि सलातो वस्सलाम नू साड़न वास्ते इन्हां ने अग बाली, अग बाली गई। इब्राहीम नू अग च सट्टन लगे ने। क्यों सट्टन लगे ने? जुर्म की है? ये आंदा मेरा रब अल्लाह है, साडा मुश्किल कुशा अल्लाह है, साडा हाजत रवा अल्लाह है, बिगड़ियां बनान वाला अल्लाह है, औलादा देन वाला अल्लाह है। ये अग च सट्टन लगे ने ते इधरों जिब्राईल आके आंदा या नबी अल्लाह, अल्लाह दे नबी जी इजाजत देओ पर मार के अग नूं बुझा दियां। अल्लाह दे नबी जी इजाजत देओ ते समुंदरां दा पानी अग ते पा दियां। अल्लाह दे नबी जी इजाजत देओ इन्हां नूं अग दे अंदर सुट दियां। हुक्म करो ता तबक ज़मीदा, मैं पंजा मार उठा
تک زمیندہ میں پنجہ مار اٹھاؤں آتش سنے کفار تمامی وچ سمندر پاواں اگ بلی تا تن تن کو تک کسوریا کسوریا اگ بلی تا تن تن کو تک بلیا چار چوپیرا کوئی نہ خوف خیال نبی نو تن رسولہ جیڑا تے فرماندے کی نے دو طرفاں وال آتش مچی دو طرفاں وال آتش مچی شعلہ تیز مریندا ہٹ جبرائیل ویکھ تماشا ہن کی رب کریندا دے نبی آندے نے حسبی اللہ ہوا نعم الوکیل میرے واسطے میرا اللہ کلا ہی کافی ہے ادھروں آواز ہوندی ہے یا نار کونی بردن و سلام علی ابراہیم اے اگے ٹھنڈی ہو جا اللہ جی کنے کو ٹھنڈی ہواں فرمایا اینی زیادہ بھی ٹھنڈی نہ ہوئی کہ میرے ابراہیم سردی نہ لگ جائے پروانے قرآن دیو اے نبی ابراہیم نو اگ وچ سٹن تو پہلا اے جڑا وقت دا حکمران ہے نا اے نمرود بے ایمان اینا شاطر چلاک بندہ سی اینے اپنا کرتا اتار دیتا نبی ابراہیم دے گل وچ پہنا دیتا کرتا پہنا کے رسیاں بنیاں جوڑ بند کیتا ہے اگ چ سٹن لگے نے ایدا زین کیے آندا نبی ابراہیم جے اگ تو بچ گیا میں سمجھاں گا میرے کرتے دی وجہ تو بچیا ہے رسیاں بنیاں اگ چ سٹیا سب نالوں پہلا کرتا سڑیا کرتا لے گیا رسیاں سڑیاں لے گئیاں اے دے باوجود نبی ابراہیم 40 دن اگ چ رہے نے پروال بھی بنگا نہیں ہویا اے کنے بچایا اللہ نے بچایا اللہ نے اپنی نسبت دی لاج رکھیے نا تے جڑا نبی ابراہیم دا باپ ہے نا اے دی زبان دے اندروں ساری زندگی دے اندر ایک کی گل صحیح نکلی ہے او کی نکلی ہے نبی ابراہیم 40 دن دے بعد اگ چوں باہر آئے نے آندا ہے اے ابراہیم تیرا رب کنیاں عظمتاں والا ہے جن نے تینوں اینی اگ چوں بھی بچا لیا پروانے قرآن دے ہو اجے نہیں سمجھے آؤ پھر کعبے دی حفاظت بھی توانوں سنا دیاں کعبے دی حفاظت بولو کنے کی تھی اللہ نے کی تھی کعبے دی حفاظت دا ذمہ اللہ نے لیا پروانے قرآن دے ہو اج تو کئی سال پہلا کعبے نو گران واسطے ایک جناب ابرا اٹھیا انہیں بیت اللہ دے مقابلے تے ایک ماڈل بنایا بنا کے نا لوگاں نو آندا ایتھے آؤ طواف کرو چکر کڈو ایتھے پھیرے پاؤ ایک بندہ اٹھیا انہوں غصہ چڑھیا آ کے ابرا نو آندا اے ابرا ایک ہی کم کر دیتا ہی آندا میں بیت اللہ دے مقابلے تے ایک ماڈل بنایا ہے اس بندے نو غصہ چڑھیا اے اندر ور کے پیشاب کر کے آ گیا ابرا نو پتہ چلیا ابرا آندا میرے بنائے ماڈل دی اینی بے حرمتی کیتی اینے اپنا لشکر لیا ہاتھیاں دا لشکر لیا اپنے ساتھیاں دا لشکر لیا آندا میں کعبے دی اٹ نال اٹ کڑکا دینی ہے چلدا آ رہا ہے
مکے دے اندر ایک جگہ ہے وادی محسر، حاجیاں نو پتہ ہے جڑے عمرہ کر کے آئے نے انہاں نو پتہ ہے جتوں حاجی دوڑ کے لنگ دے نے اس جگہ تے آ کے ابرا نے اپنے لشکر نو کھلار دیتا، اپنے لشکر نو اوتھے آ کے بریک لائی۔ اے جناب سامنے سردار عبدالمطلب دے اونٹ پہ چڑھ دے نے، ایندی نظر اونٹاں ول پئی، اے آندا ہے اے اونٹ اپنے نرگے وچ لے لو، اپنی تحویل وچ لے لو، انہاں نو بندی بنا لو، انہاں نو قیدی بنا لو۔ گل چلدی چلدی سردار عبدالمطلب تک پہنچ گئی۔ سردار عبدالمطلب 3-4 یار لے کے بیلی لے کے آ رہے نے، انہوں پتہ چلیا سامنے وہ سردار آ رہا ہے، یہ ہاتھی تو اتر کے زمین تے آیا، سردار دے نال الیک سلیک کرتا ہے، 3-4 گلاں کرتا ہے۔ سردار عبدالمطلب آندے نے اے ابرا اے اونٹ میرے نے مینوں دے دے، اے اونٹ میرے نے مینوں فکر ہے۔ ابرا بول کے آندا ہے او سردار گل چنگی نہیں، تینوں اونٹاں دی پੈ گئی ہے، میں تے اج کعبے نو گران آیا وا نعوذ باللہ۔ سردار عبدالمطلب عرض کردے نے ابرا اے اونٹ میرے نے مینوں فکر ہے، کعبہ اللہ دا ہے، اللہ جانے تے او دا کعبہ جانے، پروانے او قرآن دے او رات دا ٹائم ہے۔ سردار عبدالمطلب جاندیاں جاندیاں مکے دے اندر اعلان کر دیندے نے او مکے والیو ابرا آ گیا جے، ہاتھیاں دا لشکر لے کے آ گیا جے، کعبے نو ٹھان واسطے آ گیا جے، ساڈے کول اینیاں ہمتاں طاقتاں نہیں اسی دا مقابلہ کر سکیے، اپنے بیوی بچے لے لو، پہاڑاں دے اوپر چڑھ جو تے رات دا ٹائم ہے۔ جاندیاں جاندیاں سردار عبدالمطلب انج کر کے کعبے دی کنڈی کھڑکاندے نے، ایدا کی مطلب ایدا کی معنی رات نو پہرے دار پہرے داری کردا، دروازے تے کدی سوٹی ماردا کدی ڈنڈا ماردا، او گھر والے او جاگدے رہیا جے، گھر والے او جاگدے رہیا جے، تے سردار عبدالمطلب آندے نے اللہ اے ابرا آ گیا ہے، کعبے نو ٹھان واسطے آ گیا ہے، اللہ ساڈے کول انیاں ہمتاں طاقتاں نہیں اسی دا مقابلہ کر سکیے، اللہ ہن تو جانے تے تیرا کعبہ جانے، پروانے او قرآن دے او اے جناب مکے دے لوگ چلے جاندے نے، ادھروں اللہ ابابیلاں نو حکم دیندے نے، ابابیل آ جاندے نے، ابابیل آ جاندے نے، اینے ابابیل آئے نے، اینے ابابیل آئے نے، اے جڑا سورج ہے نا اندیاں شعاواں زمین تے اوندیاں ہی نہیں، اینے زیادہ ابابیل آئے نے، جویں بدلاں دیاں کالیاں گھٹاں ہوندیاں نے، سورج دیاں شعاواں زمین تے نہیں ہوندیاں، اینے ابابیل آئے نے، ہاتھیاں دے اوتے اینے ابابیل آئے نے۔ اللہ فرماندے نے ابابیلو تسی اپنا جناب ایک کنکر اپنے منہ چ لے لو، ایک ایک اپنے پراں وچ لے لو تے ہاتھیاں دے اوتے آ جاؤ۔ مفسرین نے لکھیا ہے اے جڑے کنکر نے نا انہاں دی موٹائی لمبائی اینی ہے جویں دیسی مصر جندہ سیل دیسی مصر جنے سیل دے کنکر نے۔ اللہ فرماندے نے اے میریو ابابیلو تسی ہاتھیاں دے اوتے آ جاؤ، اللہ جی آ گیا، فرمایا کنکر گرا دو، اللہ جی اے نکے نکے کنکر نے، ایڈے ایڈے وڈے ہاتھی نے، اے ہاتھی کی کے کنکر کی کرن گے، فرمایا میریو ابابیلو کنکر گرانا تواڈا کام ہے، انہاں نو بمب بنانا میں عرش والے دا کام ہے۔ اینا کنکر سٹے اینا کنکر سٹے ادھروں آواز ہوندی ہے علم ترى کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول۔ ہر شے تے قادر قدیر ہے تو،
ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا وچ جنگل دے بچے دے ہیٹھ پیروں تو پانی دا چشمہ چلا دینا کوئی اگ دا پورا لین ٹریا تو پیغمبری کر عطا دینا ڈگے خوہ وچوں کڈ کے یوسف تائیں تخت مصر دا کر عطا دینا بند کمرے دے وچ مریم تائیں بے موسم پھل پچا دینا پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت پلا ہاتھی تے کیڑی دی کی نسبت تو اپنی قدرت دے منظر دکھا دینا ابرا آیا بیت اللہ نو ٹاون لئی تو ابا بیلا نو حکم سنا دینا وہ اپنے منہ چوں کنکراں کیر دے سن تو اونا دے بمب بنا دینا کعبے دی حفاظت اللہ نے کی تھی تے رسول اللہ دی حفاظت بھی اللہ نے کی تھی تسی پوچھو گے دی دلیل کی ہے لو دلیل سن لو اللہ فرماندے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل وما بلغت رسالته واللہ یعصمک من الناس اللہ فرماندے نے اے میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ انہوں دین دی دعوت دیو میری اکتائی دا میری تنہائی توحید دا ڈنکا بجا دیو تے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ میں انہوں توحید دی دعوت دیاں گا دشمنیاں پہ جان گیاں فرمایا سونیا محبوبہ پریشان نہیں ہونا توحید دی دعوت تسی دیو قدم قدم تے تواڈیاں حفاظتاں میں رب آپ کردا جاواں تے میرے اللہ نے پھر کس طرح حفاظتاں کیتیاں میرے آقا علیہ السلام مکے دے اندر نے آقا مکے والیاں نو آواز دیندے نے حل وجدتمونی صادقاً او کاذبا او مکے والیو مینوں ایک گل دا جواب دے دیو نا میں زندگی دے 40 سال دا طویل عرصہ تواڈے اندر گزاریا ہے او مکے والیو مینوں ایک گل دا جواب دیو انہاں 40 سالاں دے اندر تساں میری زبان چوں کدی جھوٹ سنیا سارے مکے والے بول کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم تو صادق وی ہے تو امین وی ہے انہاں 40 سالاں دے اندر تیری زبان جو کدی بھی جھوٹ نہیں سنیا تے میرے آقا علیہ السلام فرماندے نے مکے والیو میں تانوں کہاں اے جڑی پہاڑی اے کوہ صفا اے دے اوتے جی دے اوتے میں کھڑا واں اے دی دوسری طرفوں ایک لشکر آ رہا ہے جیڑا تواڈے تے حملہ اوور ہون والا ہے او مکے والیو تسی میرے تے یقین کرو گے یا اگاں بڑھ کے آپ ویکھو گے تے مکے والے آندے نے ما جربنا کا الا صدقا امین اے محمد صلی اللہ علیہ وسلم تو صادق بھی ہے تو امین بھی ہے اساں تیری زبان چو کدی بھی جھوٹ نہیں سنیا تے میرے آقا علیہ السلام فرماندے نے او مکے والے ہو جڑا بندیاں نال جھوٹ نہیں بولدا او رب نال بھی بول سکدا اچھی بولو رب نال بھی بول سکدا میرے آقا علیہ السلام فرماندے نے او مکے والیو میں اللہ دا نبی ہاں تے تسی پڑھ لو لا الہ الا اللہ ہے
ذات واحد عبادت کے لائق ہے ذات واحد عبادت کے لائق زباں اور دل کی شہادت کے لائق اسی کے ہے سرماں اطاعت کے لائق اسی کی ہے سرکار خدمت کے لائق جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ لگاؤ تو لو اپنی اس سے لگاؤ میرے آقا علیہ السلام نے انہاں نوں دین دی دعوت دیتی تے جڑا میرے آقا علیہ السلام دا سکا چاچا ہے ایندا نام ہے ابو لہب اے آندا تبلغ یا محمد استغفر اللہ معاذ اللہ اے آندا اے محمد صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ تیرا تے ہاتھ ٹوٹ جائے اس واسطے سدیا سی سانو تے پروانے او قرآن دیو انہیں میرے آقا علیہ السلام دی گستاخی کی تھی تے میرے رب نے جواب دیتا اللہ فرماندے نے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اے ابو لہب تو میرے محبوب دی گستاخی کی تھی میں ربانا تیرے دونوں ہاتھ ٹوٹ جان تیرا مال تباہ ہو جائے تے تیری بیوی نو منجدہ پھا آ جائے پروانے قرآن دیو انہیں میرے آقا علیہ السلام دی گستاخی کی تھی تے رب نے بچایا آ ویکھنا ایک جگہ تے ہور اللہ فرما رہے نے مکیوں طائف دی وادی ہے 60 کلومیٹر دے فاصلے تے میرے آقا علیہ السلام اتھے دین دی دعوت دے جاندے نے آقا جدو طائف دے اندر پہنچ دے نے آقا فرماندے نے میں اتھے 3 سردار ویکھے تے میرے آقا علیہ السلام پہلے کل گئے آقا فرماندے نے میں اللہ دا نبی ہاں تے تو کہہ دے اشہد اللہ الہ الا اللہ اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے تینوں ہی نبی بنانا سی جدا تے گھر بار بھی کوئی نہیں جا میں تینوں نبی نہیں مندا میرے آقا علیہ السلام دوسرے کل گئے آقا فرماندے نے میں اللہ دا نبی ہاں تے تو کلمہ پڑھ لے اے آندا ہے میں انج کلمہ نہیں پڑھنا میں تینوں نبی نہیں مندا اللہ نے اگر تینوں ہی نبی بنانا ہوندا تیرا سونے تے چاندی دا محل ہوندا جا میں تینوں نبی نہیں مندا میرے آقا علیہ السلام تیسرے کل گئے آقا فرماندے نے میں اللہ دا نبی ہاں تے تو پڑھ لے اشہد اللہ الہ الا اللہ اے محمد صلی اللہ علیہ وسلم پہلی گل لے وے میں تیرے نال گل ہی نہیں کرنا چاہتا دوسری گل لے اگر اللہ نے تینوں نبی بنانا ہوندا تیرے تے سونے تے چاندی دے محل ہوندے تیرا تے ماں باپ ہوندے تو ایڈا یتیم تے غریب تے مسکین نہ ہوندا پروانے قرآن دے ہو انہاں ایتھے بس نہیں کیتی انہاں کرائے تے گنڈے مگوا لے انہاں دیاں چولیاں دے اندر پتھر رکھ دیتے تے آندے کینے اے پاگل پتہ نہیں کتھوں ساڑے محلے چ آ گیا نعوذ باللہ اے معاذ اللہ مجنو پتہ نہیں کتھوں ساڑے محلے چ آ گیا اے کیڑا نبی ہے اے او نبی ہے جدے بارے قرآن دا والضحا واللیل اذا سجا پیر حقانی چن نورانی پیر حقانی چن نورانی تے جس دم چانن لایا
عمر سے آئی شرک مکالے ڈیرا دور لگایا سب نبیاں دی سرور عالم عالی رتبہ پایا عبدال مطلب دے گھر اندر چن مبارک آیا انہاں ظالماں نے انہیں پتھر مارے کہ میرے آقا علیہ السلام دا خون جیڑا ہے اس سر تو چلدا چلدا پیراں دیاں تلیاں تک پہنچ جاندا ہے میرے آقا علیہ السلام نے جڑی جُتی مبارک پہنی ہے اس جُتی دے تلے دے نال خون چمٹ جاندا ہے زخماں دی شدت تے میرے آقا علیہ السلام بے ہوش ہو جاندے نے حضرت زید سے میرے آقا علیہ السلام دے نال نے میرے آقا علیہ السلام نو اٹھا لیندے نے چلدیاں ایک باغ نظر آندا ہے اس باغ وچ میرے آقا نو لٹا دیندے نے میرے آقا نے ہوش آیا تے سامنے جبریل امین کھڑا ہے جبریل عرض کردا ہے یا نبی اللہ دے نبی جی اجازت دیو انہاں نو اٹھا کے لے جائیے ستے آسمان تو الٹا کے تھلے سٹ دئیے اللہ دے نبی جی اجازت دیو انہاں نو دو پہاڑاں دے درمیان چ رکھ کے بھی دئیے اللہ دے نبی جی اجازت دیو تے انہاں نو نیست و نابود کر کے رکھ دئیے تے حضرت زید صحابی فرماندے نے اللہ دے نبی جی انہاں واسطے بد دعائی کر دیو تے میرے آقا علیہ السلام نے انج کر کے اپنے ہاتھ اٹھا لے حضرت زید صحابی سمجھ دے نے آقا بد دعا کرن لگے نے پر الفاظ سونے دے پانی نہ لکھن والے آقا فرماندے نے اللہم اہدی قومی اللہم اہدی قومی اللہ اینا میرے مقام نو سمجھیا نہیں اللہ اینا میری شان نو جانیا نہیں اللہ جے اے نہیں تے ہو سکدا ہے اگو اینا دیاں اون والیاں نسلائیں کلمہ پڑھ کے مسلمان ہو جان پروانے او قرآن دے ہو میرے آقا علیہ السلام جدو مکے دے اندر نے آقا دین دی دعوت دیندے نے مکے والے ہیں میرے آقا علیہ السلام نو مارن دا ارادہ کر لیا قرآن اعلان کرتا ہے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ میرے آقا علیہ السلام نو مارن دے ارادے کیتے تے اللہ نے آقا علیہ السلام نو دس دیتا سونیا محبوبہ ان مکے دے اندر نہیں رہنا مکے دے اندر تہاڈی جان نو خطرہ ہو گیا ہے تے میرے آقا علیہ السلام گھروں نکلے نے دوپہر دا ویلا حدیث پاک اندر موجود ہے میرے آقا علیہ السلام گھروں نکلے نے تے میرے آقا علیہ السلام نے ایک رومال لیا ہے اپنے سر تے رکھیا ہے جویں بندہ دھوپ تو بچدا ہے چلدے چلدے جناب صدیق اکبر دے گھر دے اندر چلے جاندے نے جناب صدیق اکبر دا دروازہ کھڑکاندے نے میرے آقا علیہ السلام دروازہ کھڑکاندے نے حضرت صدیق دروازے تے آ کے دروازہ کھول دے نے آقا فرماندے نے صدیق گھر دے اندر کون کون ہے سونیا محبوبہ ایک میں واں ایک میری بیوی ہے ایک تہاڈی بیوی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ہے تے میرے آقا علیہ
सलातो वसलाम पुछदे ने सिद्दीक घर दे अंदर होर कौन कौन है। आका फरमांदे ने सिद्दीक घर दे अंदर होर कौन कौन है। ते हजरत अबू बकर फरमांदे ने घर दे अंदर होर कोई भी नहीं है। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम अगे लंघ आंदे ने ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने सिद्दीक अल्लाह ने आर्डर कर दिते ने हुण मक्के नहीं रहना, मक्के तुहाडी जान नू खतरा हो गया है। ते हजरत सिद्दीक अर्ज करते ने अल्लाह दे नबी जी तुसी टुर जाओगे ते मेरा की बनेगा। फरमाया सिद्दीक अल्लाह ने आर्डर कर दिते ने अबू बकर नू सिद्दीक नू नाल ले लै। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम निकलन लगे ने। आका अलैहिस्सलातु वस्सलाम मक्केओं निकलन लगे ने। जांदियां जांदियां काबे वल नजर पै गई। अल्लाह बैतुल्लाह दियां हाजरियां नसीब फरमाए। जांदियां जांदियां काबे वल नजर पै गई ते बाबा जी बड़ी प्यारी तर्जमानी करते ने। फरमाते ने मुड़ मुड़ के वेखन पावे हंजू ने केरिया, मुड़ मुड़ के वेखन पावे हंजू ने केरिया। अल्लाह ने चुक लिया इथों रिज़्क दियां टेरियां। करसा ना करसा फिर ज़ियारतां तेरियां। अल्लाह नू मालूम है बाद तकदीर दी। चौक बसेंदी डिठी जग्गां दे पीर दी। ते नाल काबा आंदा मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम आंदे ने काबा चांदा सी दिल इत्थे पढ़दा नमाज़ां मैं। चांदा सी दिल इत्थे पढ़दा नमाज़ां मैं। लोकां दे कन्नी पांदा नेक आवाज़ां मैं। पर तेरी औलाद नायों नेक खमीर दी। चौक बसेंदी डिठी जग्गां दे पीर दी। परवाने कुरान दे आखिरी गल सुन लो। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम चलते जा रहे ने ते जनाबे सिद्दीक अकबर मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे नाल दे चलदियां चलदियां गार दे अंदर पहुंचदे ने। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम अर्ज करदे ने अल्लाह सोनिया गार दे अगे कोई दरवाजा नहीं, कोई खिड़की नहीं, कोई दरवाजा नहीं है। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह ने ये कहा। अल्लाह फरमांदे ने मकड़िए आके गार दे दरवाजे दे अगे जाला बना दे, कबूतरां दे जोड़िया अगे आके आंडे दे दे। तिकर दिए झाड़िए तू अपना रुख बदल के इधर में हो जा। ते बाबा जी बड़ी प्यारी तर्जमानी करते ने। फरमाते ने सदके मैं जावा उचिया हिकमतां वालिया। सदके मैं जावा उचिया हिकमतां वालिया। किसे उच्चा महल किसे किला बना लिया। पर जाले दे अंदर तू नबी बचा लिया। समझ नहीं आउंदी तेरी बात तकदीर दी। चौक बसेंदी डिठी जग्गां दे पीर दी। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम 3 दिन गार दे अंदर रहने। 3 दिन बाद जदों गार चों निकलन लगे ने मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने कबूतरां दे जोड़ियां नूं हुक्म दिता। कबूतरां दे जोड़े उड़न लगे ने ते कबूतरां दे जोड़े जुबाने हाल नाल की आंदे ने नाल ज़बानों ओना अर्ज़ां सुनाइयां सी। कबूतर कह रहे ने नाल ज़बानों ओना अर्ज़ां सुनाइयां सी। करियो मुआफ जे कुछ होइयां कुताइयां सी। नबी साडे साथों खिदमतां करवाइयां सी। साडी ओ किस्मत गई फलकां नूं चीर दी। चौक बसेंदी डिठी
جگاں دے پیر دی باقی انشاءاللہ پھر سے آخر دعوانا